ویرے، پھل لائی؟ نہیں، نہاری لائی میں۔ دو کر دے پیک پلیٹاں فیر۔ او بی بی، پھل ہی نا، کڈی وڈی دکان ہے۔ تے فیر تیرے کول سدھی طرح پچھی جانی آں تے توں دس بئی ہاں، پھل لائے آ۔ تے فیر جدوں نظر آن ڈئے نیں، فیر پچھن دی لوڑ کی؟ ایڈا وڈا اوہ لکھیا، وکی گفٹ اینڈ کلاک سینٹر، ہمارے یہاں ہر قسم کے امپورٹڈ گفٹ دستیاب ہیں۔ اوہ نہیں نظر آیا، انج ہی آ گئے۔ کیہڑے کیہڑے لائے پھل؟ ہیں؟ پھل سارے کیہڑے؟ ہر قسم دے پھل آ ویکھ۔ گلاب دے، موتیے دے، سورج مکھی دے۔ نہیں، نہیں، ایہہ والے، گوبھی دے۔ ایہہ ساڈے کول امپورٹڈ پھل آ۔ ہاں۔ امپورٹڈ باہر دے سارے کوالٹی والے پھل آ۔ اچھا۔ ہاں۔ صحیح ہے، تے پانی پونی کیہڑے پیپ نال لاؤنا ایہناں نوں؟ ایہہ پانی لاؤن والا نہیں بی بی۔ ہاں۔ ایہہ دھو لئی دے آ بعد وچ، سرف وچ وی پا کے دھو لو، بہتے گندے ہو جان۔ ایہناں نوں انج پھنڈو تے صاف ہوندے آ۔ ایہہ پانی والے نہیں ہیگے۔ ایہہ تے ایڈے ہی رہندے ہون گے۔ کڈے؟ ایہہ پانی نہیں لاندا تے ایہہ تے ایڈے ہی رہندے ہون گے۔ تے ایہناں نوں کیہڑا میں کم تے بھیجنا وا؟ میں ایہنوں کھراداں دے کم تے پانا وا، ایہنوں میں سنیاریاں دے کم تے پانا؟ ایہہ ایڈے ہی رہن گے، ایہناں نے وڈیاں کیوں ہونا وا؟ نہیں ویرے، پھل جیہڑے آ نا، پھلدے پھلدے آ پودے، پھل جیہڑے آ پھلدے پھلدے چنگے لگدے آ۔ اوئے، اوہ ہوندے دوسرے نرسری والے جیہڑے مٹی چ لائی دے آ۔ ایہہ وی ڈیکوریشن پیس، ایہہ ڈرائنگ روم وچ لائی دے نیں، ٹی وی لاؤنج چ لائی دے نیں، دیواراں دے اُتے لائی دے نیں۔ ایہہ اوہ نیں اندر۔ ہیگے تے پھل ہی آ نا۔ اوہ ہے تے پھل آ، لیکن ایہہ وا آرٹیفیشل پھل، ایہنوں کہندے نیں یعنی کہ جعلی پھل۔ اچھا، سارے پھل ہیگے یعنی کہ؟ سارے پھل۔ قبراں تے پاؤن والے پھل ہیگے؟ جیہڑے پھل قبراں تے پائی دے، اوہ دے دے مینوں، 500 دے پتیاں دے دے 500 دیاں، تے اپنا ایداں کر، 16 کو ہار دے دے۔ کی گل ہے؟ اوئے بی بی، خدا دا ناں ای، سویرے سویرے میرا دماغ نہ کھا۔ ایتھے اوہ پھل نہیں، میں قبرستان دے باہر بیٹھا واں کہ مینوں دے دے 500 دیاں پتیاں، میں قبر تے پانیاں چاچے دی تے بابے دی۔ تے ایہہ پھل آ ڈیکوریشن والے، ایہہ قبراں تے پاؤن والے نہیں ہیگے۔ نہیں، ایہہ تیرے گھر چ پاؤن والے آ۔ ایہہ گھراں چ ہی پاؤن والے آ، میرے گھر چ پا لا، بھاویں اپنے گھر چ پا لا، بھاویں اپنے ایتھے متھے تے لا لا، جتھے مرضی لا لا، آرٹیفیشل پھل ڈیکوریشن واسطے ہوندے آ۔ تے آہ بندہ قبراں تے پا لوے کہ روز روز جا کے پان دی لوڑ ہی نہیں پیندی۔ توں مینوں نا اپنا نا ایڈریس دے دیں، جدوں توں فوت ہوئی نا تے میں تیری قبر دے آلے دوالے ایہی لا دوں۔ اوئے نہیں پیندے۔ تیرے منہ چ اگ وے۔ تیرے منہ۔ مینوں توں مارن ڈیا وا۔ تے ہور فیر توں پٹھی گل پچھنی اے تے تینوں مارنا ہی آ، ہور میں تینوں کوئی پھل چڑھاؤنے آ تیرے تے؟ پھل چڑھاؤنے یا 21 توپاں دی سلامی دینی تینوں میں؟ تے بریانی تے منگا لا۔ ہیں؟ بریانی منگا لا۔ کی گل آ؟ کیوں؟ کراچی بریانی لکھیا ایتھے؟ ہیں؟ وکی گفٹ سینٹر لکھیا وا۔ آ پچھے میں تن دکاناں توں شاپنگ کر کے آئی۔ اک تے اوہ سٹنگ منگائی اے دکاندار نے، اک تے مینوں چاہ تے بسکٹ ہے، تے چل میں کہیا توں بریانی منگا لا۔ کی ہو گیا؟ شاپنگ تے مینوں تیری کدھرے نہیں نظر آئی، گھروں توں رجن ہی آئی ایں۔ آ رکشہ پچھلی گلی چ کھلار کے آئی آں، سامان وچ رکھ کے آئی آں۔ اندر وڑن نہیں سی ڈیا، بارش ہوئی آ نا، تینوں پتہ چھوٹیاں چھوٹیاں گلیاں۔ ایڈا کیہڑا رکشے والا جیہڑا تیرا انتظار وی کرن ڈیا، سامان لے کے دوڑیا نہیں ہلی۔ اوہ محلے دار آ ساڈا۔ با اعتبار بندہ وا۔ ہاں، محلے دار نوں ہی لئی پھریں تے بندہ کتھے آ تیرا؟ بڑا ویہلا وا۔ میرا بندہ ویہلا کیوں؟ اللہ معاف کرے، آفس گئے۔ آفس گئے تے توں پچھوں رکشے والے نوں لے کے تے شاپنگاں کرن ڈئی۔ کوئی خدا دا خوف کھا۔ ہاں تے رکشے والے نوں لے کے شاپنگ کرنی آ، ہور میں مطلب کیہنوں لے کے نال، دادا جی نوں لے کے نکلاں شاپنگ کرن؟ ایہہ گل ہوئی نا، گھر دا وڈا نال ہونا چاہیدا۔ رکشے والے دے نال آ گئی شاپنگ کرن۔ تے کل توں فیر ہن تینوں لے کے جاؤں۔ مینوں کیوں لے کے جاؤں گی؟ میرا گھر دا وڈا ہی نال ہونا چاہیدا۔ میں کیہڑا میرا مطلب، تیرا دادا سوہرا واں یا تیرا میں سوہرا واں کہ توں مینوں لے کے نال جانا وا؟ ہن چاہیدا کی اے مینوں اوہ دسو، مینوں کم کرن دیو، ہور وی گاہک آندے نیں، مینوں کھپاؤ نہ، مہربانی۔ نہیں تے اپنا پھل کنیاں نوں لگدا، اینے وڈے پودے پئے آ؟ ایہہ پھلاں دے نہیں نیں، ایہہ سادے نیں، پلاسٹک دے۔ میں تینوں کہن ڈیا پلاسٹک دی۔ گڈی ویکھی پلاسٹک دی؟ ہاں، ویکھی۔ ٹھیک، بھالو ویکھیا پلاسٹک دا؟ ویکھیا۔ گڈیاں ویکھیاں پلاسٹک دیاں؟ دیکھیاں۔ ایہہ اوہو ہی اے، ایہہ پلاسٹک دا وا۔ صرف ایہہ وے کہ ساڈے کول لوکل مال نہیں ہیگا۔ ایہدیاں دو وڈیاں مالا بنا دے۔ ایہہ مالا۔ دو وڈیاں چوڑیاں مالا بنا دے۔ گل چ پا کے پھیرنی آ توں؟ نہیں، گل چ پا کے۔ مالا کاہدے واسطے بی بی بناؤنی آ توں؟ ایہہ لائی دیاں نیں، میں تینوں اگے وی کہیا ڈیکوریشن آ، ٹی وی لاؤنج چ لا لے، دروازے دے نال لا لے، دیوار تے لا لے۔ اچھا۔ ہاں۔ ایہہ کندھ نال لائی دے ہیں؟ آ، کندھ دے نال لائی دی۔ کندھ دے نال لائی دی آ۔ صحیح اے۔ جیویں توں اپنے سوہرے نوں کندھ نال لایا ہویا نا، اوہناں دی سندی نہیں، کلی بازار پھری جاندی رکشے والے دے نال، ایویں ایہناں نوں کندھ نال لائی دا، ایہہ وی نہیں کسے دی سندی۔ دکھن ہی لگ پیا میرا رکشے والا تینوں۔ مینوں دکھنا ہی اے، جدوں توں گل ہی انج دی کرنی اے۔ میں اوتھے شاپنگ کر کے آئی، اوہنے مینوں سٹنگ وی پیائی، اوہنے مینوں ایہہ وی کیتا تے گل کوئی وی نہیں۔ بریانی تے منگا لا فیر۔ بریانی کیوں منگا لاں؟ تینوں سٹاں لگیاں وا تے دوڑدی آئی آں توں۔ توں روٹی کھا لئی دوپہر دی؟ نہیں، آنی اے ہالی۔ چل فیر میں ویٹ کر لینی۔ توں کاہدا ویٹ کر لینی اے؟ تے نال دو برکیاں لا لوں۔ نہیں نہیں، تینوں غشی پین ڈئی آ کہ روزہ رکھیا وا، روزہ کھول نا توں۔ نہیں، اوداں تے توں ہن بریانی جو نہیں منگان ڈیا۔ او بریانی میں ایڈی فرمائشاں، کوئی شے لے دے کر، مینوں وی پتہ لگے کہ توں تے 15-20 ہزار روپے دی شاپنگ کیتی، میں تیرے تے 250-300 لان نوں پھراں۔ پہلے دماغ ذہن تے بنا اپنا، اپنا جیہڑا آیا وا گاہک، اوہدا ذہن تے بنا۔ توں پچھوں ذہن بنا کے آئی ایں کہ میرے کول شے لین آئی ایں، تے بریانی دا ذہن میرے والوں بنایا ای نا، سٹرنگ والے نال تے نہیں نا بنایا توں۔ گاہک جیہڑا ہوندا نا، اوہ رب دی رحمت ہوندا۔ لیکن توں رب دی رحمت آ میرے واسطے۔ توں گاہک گھٹ آ، زحمت بہتی آ۔ میں تیری دکان توں بڑیاں ای شیواں خریدنیاں۔ پتہ نہیں کدوں خریدنیاں نیں توں۔ پر توں بریانی نہیں نا منگائی۔ او بریانی منگا دوں گا، پہلے چیزاں خرید توں۔ بریانی وی آ جاؤ۔ ہور کی کی ہے تیری دکان؟ آ دکان دے اندر چلیں گی تے تینوں پتہ لگو گا نا کہ دکان دے وچ کی کی ہے۔ ہاں۔ آ میں تینوں وکھا دینا۔ لنگھو۔ لے، واہ واہ، ڈھیر سارا سامان رکھیا سارا ڈیکوریشن۔ میں سمجھیا خالی پودے پودے ہی آ باہر۔ نہ، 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 ہر چیز دی ڈیکوریشن ہے۔ ویکھ، کارنر ٹیبلاں تے رکھن واسطے، لیمپ آ سائیڈ ٹیبلاں تے رکھن واسطے۔ آ ویکھ، آ چھوٹے چھوٹے بوٹے آ۔ ایہہ 2.5 کلو گوشت پک جاؤ ایہہ چ؟ ایہدے چ صرف طوطیاں دی خوراک پکو۔ اوئے ڈیکوریشن آ، ڈیکوریشن پیس۔ ایہدے چ پکن پکن والا کم نہیں ہیگا۔ اگے ایہہ ویکھو، ایہہ چھوٹے چھوٹے بوٹے، ایہہ سارے ڈیکوریشن ٹیبلاں تے رکھن واسطے۔ ہاں، صحیح ہے۔ ہاں، ایہہ سینریاں نیں، ایہہ سینریاں کلمے والیاں، واللہ خیر الرازقین۔ ایہہ ویکھو، اوہ ویکھو پھل، ایہہ ویکھو تے تصویراں رکھن واسطے فریم نیں۔ سارا کجھ الحمدللہ ساڈے کول، کیہڑی شے جیہڑی نہیں ہے۔ نہیں، تے اپنی باجی دیاں تصویراں لا کے رکھیاں، خیر ہے؟ ہاں جی۔ گھر لانیاں سی تصویراں، چھوٹی بھین دیاں تصویراں۔ توں پاگل آ یا کومے چ آ یا توں گجنی آ، تیرے سر چ سٹ وجی ہوئی اے۔ ایہہ تے ویسے اوہناں نے پبلسٹی واسطے کسے دی تصویر لائی اے کہ ایہدے وچ میاں بیوی لا کے اپنی ڈریسنگ ٹیبل دے اُتے یا اپنی سائیڈ ٹیبل تے تصویر رکھ لین۔ ایہہ تے اوہناں نے اوہ بنائی اے۔ اوہ ہیپی برتھ ڈے the وا اتلا، اوہ کنگریچولیشن دا وا، اوہ گڈ لک دا وا۔ ایہہ گھراں چ لگدیاں چیزاں بی بی۔ تے شکل تیرے نال ملن ڈئی نا۔ میرے نال شکل ملن ڈئی، میری بھوا دی کڑی اے نا۔ ہور کی کی ویرے؟ ہور ایہہ ویکھو، ایہہ باسکٹاں نیں، ایہہ ویکھو، ایہہ وے، ادھر آ جا، ایہہ ویکھ، ایہہ سینریاں نیں، ایہہ وے، ایہہ لکھیاں ہوئیاں، ایہہ وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ وے، چاروں کول لکھے ہوئے نیں۔ ایہہ ڈرائنگ روم سب توں زیادہ مینوں ایہہ پسند آئی اے۔ تے ایہہ تے پسند والی چیز اے، ڈرائنگ روم وچ لاؤ تسی۔ ہاں۔ سوہنی لگے گی، خوبصورت لگے گی، گھر چ برکت وی رہے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی۔ ایہہ ویرے توں چک کے نا اُتے رکھ، تھلے۔ نہیں، نہیں، تھلے نہیں رکھیا۔ ایہہ ویکھ، ایہہ ایہناں نوں ایتھے رکھیا تے ایہناں نوں الٹا ایس واسطے رکھیا وا کہ ایہناں دی گنڈھ نہ ہووے۔ ویرے، آہ ڈیزائن چ وی ایکسٹرے آ گئے آ۔ ایہہ ایکسٹرے نہیں آ، ایہہ گلدان نیں، ایہناں چ پھل لائی دے نیں۔ ایہہ اوتھے سائیڈ چھوٹے ٹیبل نہیں ہوندے ڈرائنگ روماں چ، اوہناں چ۔ میں کہیا پتہ نہیں ایکسٹرے اے۔ اوہناں چ لائی دا۔ آہ ویکھو، ایہہ سارا سجیا دجیا وا۔ ہور تہانوں کی چاہیدا؟ ایہہ رکھی دا وا گھر دے وچ، اندر وڑدیاں ٹی وی لاؤن دے وچ۔ ایہہ ٹی وی لاؤن والے آ۔ باتھ روم فلاور وکھا ویرے۔ ہاں؟ Bath room flower. Bath room وچ کون فلاور لاؤندا؟ مینوں ایہہ دس بی بی۔ نہیں، ساڈا گھر عالیشان گھر بنیا نا، تے میں کہندی باتھ روم چ وی لا دئیے فلاور۔ گھر عالیشان آ۔ ہور زیادہ ڈیکوریٹ کر۔ گھر چ رہن والے اللہ دے حوالے ہی آ۔ کی مطلب؟ بہت فلاور جیہڑے نا، اوہ تھلے لگے آ، تھلے بیسمنٹ وچ۔ ہاں، نہیں۔ پھلاں دی بھرمار آ۔ ہور ڈیکوریشن پیس اچھے اچھے۔ اوہ ایہہ ڈیکوریشن پیس ایہہ ہی ہوندے نیں، کوئی لینا وا، ایہہ ڈیکوریشن پیس ہی آ۔ ہور میں کی مطلب کیک پیس لائے آ یا لیگ پیس لگے آ؟ نہیں۔ ہاں۔ آہ مچھردانیاں اُتے کیوں رکھیاں؟ کیہڑیاں مچھردانیاں؟ اوئے، اوہ مچھردانیاں نہیں، ٹیبل لیمپ آ۔ او بی بی، حالاں تیرا گھر بڑا عالیشان آ تے تینوں ایہہ نہیں پتہ کی شے وا۔ ایہہ چوڑیاں رکھن واسطے آ، چوڑیاں، بینگل۔ ایہہ؟ اوہ ایہہ ریل آ، قرآن پاک رکھن۔ اوہ تے مینوں پتہ وا۔ ایہہ جیہڑیاں اگے آ، ایہہ بینگل آ، یعنی کہ چوڑیاں ایہدے وچ لا کے تے وچ لا دئی دیاں۔ تے ایہہ چ نلکے دیاں چوڑیاں وی لا لئی دیاں؟ ہاں؟ نلکے دیاں چوڑیاں جیہڑیاں نلکے نوں پیندیاں، اوہ وی لگ جاندیاں ایہہ چ؟ نلکا ویکھیا ہے ای، ہتھ والا ویکھیا ای نا؟ پرانے زمانے کتے میں ویکھیا ای نا۔ ہاں۔ اوہدے وچ انج کر کے کابلا نہیں پیندا؟ ہاں۔ اوہنوں گیڑی جاؤ، گیڑی جاؤ، کابلا گھس جاوے نا تے تیرے منہ ورگا ہوندا وا اوہ۔ آ جا، مینوں کھپا نا، کجھ لینا۔ نلکے دی ہتھی ویکھی؟ میں ویکھی اے۔ جیہڑی بار بار گیڑو، بار بار گیڑو تے ادھی لتھ جاندی، ادھی بھر جاندی گیڑن نال۔ ہاں، ویسے میں ویکھی نہیں اجے۔ اوہدے ورگا توں ویکھنی وی نہیں، کیونکہ شیشہ ہی نہیں ویکھدا توں۔ کیونکہ لوہے والا ہوندا، لوہا بھردا گھٹ ہی اے۔ ہور وکھا ویرے۔ ہور میں کی وکھاں؟ میں تینوں باہر دا راہ وکھا سکنا میں ایس۔ باہر دا راہ؟ ویرے، آہ کی آ؟ پانی والیاں بوتلاں۔ ہیں؟ پانی والیاں بوتلاں۔ اچھا۔ آہ وے۔ ہاں۔ پانی ایہدے چ ٹھنڈا رہندا، گرم نہیں ہوندا جلدی۔ جا ذرا بھر کے لیا، میں پیواں۔ تینوں میں ویسے گلاس نال پلا دینا واں۔ تے پانی والی بوتل میں چیک نہیں کرنی؟ جے لینی ہووے تے فیر؟ تے میری گارنٹی آ، آکھیا اوکے آ۔ ایہدے چ میں تینوں پانی لیا۔ ایداں گارنٹی نہیں ہوندی، چیک کر کے گارنٹی ہوندی اے۔ تیرا ویاہ ہویا؟ میرا ہویا۔ اوہناں نے چیک کر کے تینوں ویاہیا وا؟ نہیں، ویاہن توں بعد ہی پتہ لگنا کنج دی نکلنی ساڈی نونہہ۔ میری تے 110% اوہ ایویں ساریاں ای کہندیاں نیں 110% تے 10% نکلدیاں ای نہیں آ۔ چیکاں وجن ڈئیاں ہوندیاں ویاہ والے دن کہ میں کی لے آیا۔ میک اپ لتھن دی دیر اے تے چیکاں پے گئیاں۔ اوئے ہوئے ہوئے، ولیمے والے دن اپنی بڈھی نہیں پچھانی جاندی، اوہنوں پچھی جاندے۔ بھینا، ایتھے میری بیوی بیٹھی سی، مینوں پتا جڈی تیری گارنٹی، جو توں مینوں نظر آن ڈئی اے، 20 سال پچھے توں کنج دی ہونی۔ تے توں میرے توں نقص کاہتوں کڈھی جانا ویرے؟ توں مینوں کھپائی کیوں جانی ایں؟ میں تیری کمیٹی کھا گئی آں، توں میرے چوں نقص کڈھی جانا؟ ہاں۔ میں شیواں لین آئی آں، سگوں توں میریاں تعریفاں کر کہ بھئی بہتیاں بہتیاں شیواں لواں۔ تے ہالی تک توں اک وی نہیں پسند کیتی کہ ایہہ پیک کر دے، ایہہ وی کنے دی، اینے دی، اینے پیسے دینے آ، اک گل نہیں توں ہالی تک کیتی۔ توں ویکھی جانی ایں، کی آ، کی آ، ایہہ کی آ۔ توں بریانی منگاؤں گا تے شے پسند کروں گی۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ ہن اینے ڈیکوریشن پیس پئے نیں، تینوں ایہہ نہیں پسند آن ڈئے تے میں کی کراں؟ بریانی دا بار بار میں تینوں کیو دئی جا رہی، توں منگائی نہیں رہیا۔ تے میں وی تے تینوں کہہ رہیا کوئی چیزاں لے لے تے توں اوس پاسے وی تے نہیں نا آن ڈئی۔ آ لا، آہ صحیح۔ نہ، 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 آہ صحیح اے، ہیں؟ ایہنوں ہتھ نہ لاویں۔ ایہنوں کیوں نہ ہتھ لاواں؟ توپ آ۔ مشین گن لگی اے، ایویں کدھرے تیرے۔ اچھا، میں کہیا پتا نہیں وک گئی اے۔ وک گئی نہیں اے، ویکھ توپ آ۔ ایہہ مشین گن آ، ایہہ توپ آ۔ آہ صحیح اے، آہ صحیح اے ویرے، ہیں؟ آہو، ایہہ لے جا۔ ہاں۔ ایہہ لے جا، ایہہ ای لے جا۔ اللہ نہ کرے۔ ڈیکوریشن پیس آ۔ ہاں، تے میں اوہی کہنی آں کہ اللہ نہ کرے، ہن تے ٹائم اللہ کرے ایہو جیہا نہ ای آوے، ہاں۔ صلح صفائی رہوے، کیونکہ جیہڑا نا صلح صفائی اللہ پاک چل، اودھر چل، صلح صفائی تیری گھر نہیں تے تیرے بھرا نے بہہ کے جانا جنگ تے ایہدے تے۔ ایڈے جنگ تے، تیرے نال تے پہلے جنگ پوری کر لے بی بی، جا، میرے نال دماغ نہ کھا۔ میرے نال کیہڑی جنگ؟ ایتھوں چلی جا، نہیں تے میں کوئی شے نہ وے میری گل تے سن۔ وے، وے، وے میری۔